کہ کل میرا جے چشمہ تے میں مرشد دیکھنا رجا چشمہ ایک کھولا ایک سچا اتنا جتیا مینو صبر نہ آوے تے میں ہور کدے ول پچاؤں ثم رضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم
بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. اللہ تعالیٰ دی حمد و ثنا کے بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شاہ والا حشم عارف کیف و کم تاجدار ارب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بےکر پناہ کے اندر ہدیتاً توبتاً درود اسلام پیش کرن تو بعد ماہ ذوالقعدہ شریف دا آج پہلا جمعہ المبارک ہے. اس پاک مہینے دی 5 تاریخ میں اللہ تعالیٰ نے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام خانہ کعبہ تعمیر کرن دا حکم ارشاد فرمایا سی. حضرت سیدنا ابراہیم علیہ السلام اللہ تعالیٰ دے حکم تے عمل کردیا ہویا ملک شام تو چلے مکہ المکرمہ دی سرزمین دے ہوتے تشریف لے آئے. آپ نے اپنے بیٹے حضرت سیدنا اسماعیل علیہ السلام کو نال لیا اور خانہ کعبے دی تعمیر شروع کر دیتی. حضرت اسماعیل علیہ السلام پتھر پھڑا رہے نے اور جناب ابراہیم علیہ السلام پتھر لگا رہے نے. اس دنیا دے وچ سب تو پہلا اللہ تبارک و تعالی دا گھر ہے. ہجے کوئی دکان نہیں, ہجے کوئی مکان نہیں. سب تو پہلے اس زمین دے اوتے اللہ تبارک و تعالی دا گھر حضرت سیدنا آدم علیہ السلام نے بنایا. علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ نے اس دے بارے ارشاد فرمایا کہ دنیا کے بت قدوں میں دنیا کے بت قدوں میں پہلا گر خدا کا دنیا کے بت قدوں میں پہلا گر خدا کا ہم پاس باہ اس کے وہ پاس باہ ہمارا دنیا کے بت قدوں میں پہلا گر خدا کا تینوں عرب ہمارا تینوں عرب ہمارا ہندوستان ہمارا تینوں عرب ہمارا ہندوستان ہمارا مسلم ہے ہم وطن ہے سارا جہاں ہمارا
دنیا کے بت قدوں میں پہلا مگر خدا کا۔ قرآن پاک میں اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ سب تو پہلے جڑا خدا تعالیٰ دا گھر لوکاں دی عبادت کرن دے واسطے وضع کیتا گیا ہے وہ مکہ المکرمہ دے وچ اور برکت والا ہے اور سارے جہاناں دا رہنما ہے۔ آگے رب العالمین نے فرمایا فیہ آیات بینات مقام ابراہیم، او دے وچ ہور بھی اللہ تعالیٰ دیاں بڑیاں بڑیاں نشانیاں نے تے نالے حضرت ابراہیم علیہ السلام دے کھلون والی تھاں بھی ہے وے۔ او تھاں کیڑی سی؟ او تھاں سی مقام ابراہیم۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام جس جگہ کے ہوتے کھلوندے سن، جس پتھر دے اوپر کھڑے ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ تعالیٰ کا گھر تعمیر کیتا، اس پتھر نو کیا جاندا ہے مقام ابراہیم، جدے بارے دوسرے مقام دے اوپر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی۔ او خانے کعبے دا طواف کرنے والے ہو تے خانے کعبے دا حج کرنے والے ہو، خانے کعبے دا عمرہ کرنے والے ہو، یا مولا حکم ہوئے فرمایا جدو تسی خانے کعبے دا طواف کرنا ہے، خانے کعبے دے 7 چکر لانے نے تے 7واں چکر مکمل کرن تو بعد پھر تسی 2 نفل پڑھنے نے۔ یا اللہ کتھے پڑھیے؟ فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی۔ اس جگہ جو تے آگے 2 نفل ادا کرو جس جگہ دے ہوتے میرے پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے قدم مبارک لگے ہوئے تھے۔ وہ پتھر سی مقام ابراہیم، اور آیا کتوں؟ جنت وچوں۔ کدے نال آیا وے؟ رب العالمین نے فرمایا اے آدم علیہ السلام تسی بھی زمین دے اوتے اتر جاؤ، اے حوا تسی بھی زمین دے اوتے اتر جاؤ، اے بیٹو فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ سبحان اللہ۔ اے آدم علیہ السلام زمین دے اوتے اتر جاؤ، جنت وچوں زمین دے اوتے چلے جاؤ۔ تو جس وقت جنت وچوں آدم علیہ السلام زمین دے اوتے تشریف لے آئے سن، آپ دے نال 2 پتھر آئے سن۔ ایک پتھر دا نام ہے حجر اسود، ایک دا نام ہے مقام ابراہیم۔ انہاں دونوں پتھراں دے بارے میرے پیارے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ترمذی شریف دی حدیث پاک میں ارشاد فرمایا اے 2 پتھر جنت دے یاقوتاں دے وچوں 2 یاقوت نے۔ بابا جی ادھر میرے وال توجہ کرو، انہوں نے یہ کام کرتے رہنا، ادھر تسی میرے وال ویکھو، میں پتہ نہیں کنوں سنانا وا پیا۔ حضور علیہ السلام نے فرمایا اے حجر اسود تے
یاقوتاں دے وچوں 2 یاقوت نے تے دنیا وچ جدوں آئے اللہ تعالیٰ نے انہاں دی روشنی بند کر دیتی. اے 2 پتھراں دی روشنی اللہ تعالیٰ نے بند کر دیتی تھی، ختم نہیں کیتی، بند کر دیتی تھی. اگر خدا تعالیٰ انہاں 2 پتھراں دی روشنی بند نہ کردا تے ترمذی شریف دی حدیث پاک میں حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اگر خدا تعالیٰ انہاں 2 پتھراں دی روشنی بند نہ کردا تے اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام فرماندے نے کہ انہاں 2 پتھراں دی روشنی دی وجہ تو مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک دنیا دی ہر شے روشن ہو جانی تھی. لیکن خدا تعالیٰ نے انہاں 2 پتھراں دی روشنی بند کر دیتی. اور جس طرح حضور علیہ الصلوۃ والسلام نے آب زمزم دے بارے ارشاد فرمایا نا، اللہ تعالیٰ رحمت کرے حضرت حاجرہ رضی اللہ تعالیٰ عنہا دے اوپر. اگر جناب حاجرہ آب زمزم پانی نو یا ماء زمزم نہ فرماندیاں تے اے آب زمزم ساری دنیا دے واسطے کافی ہو جانا. اسی طرح نبی کریم علیہ السلام نے فرمایا ترمذی شریف دی حدیث پاک انہاں 2 پتھراں دی روشنی خدا تعالیٰ اگر بند نہ کردا تے انہاں 2 پتھراں نے ساری دنیا دی چیزاں نوں روشن تے نور علا نور فرما دینا سی. انہاں 2 پتھراں دے وچوں ایک پتھر ہے مقام ابراہیم. مقام ابراہیم وہ پتھر ہے جڑا جنت وچوں حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے نال آیا سی. یا رب العالمین میں خانہ کعبہ تعمیر کرنا شروع کر دیتا ہے، دیواراں بلند ہو رہی نے. اللہ تعالیٰ قرآن پاک میں فرماتا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ. جس وقت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام خانے کعبے دیاں دیواراں نوں بلند کرتے سن پے تے نالے کہندے سن پے ربنا تقبل منا انک انت السمیع العلیم. یا اللہ ساڈی طرفوں خدمت قبول فرما، اسی تیرے گھر نوں بنانے پے، تیرے گھر نوں تعمیر پہ کرنے ہاں. یا اللہ ساڈے والوں خدمت قبول فرما. ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اللہ تعالیٰ دی بارگاہ عرض کی تے یا اللہ ہن تے دیواراں بلند ہو گئیاں، ہاتھ اوتے نہیں پڑدا، یا اللہ کی کراں؟ اے میرے پیارے ابراہیم فلانے مقام دے اوتے چلے جاؤ، اوتھے 2 پتھر پے ہوئے نے. ایک پتھر دا نام حجر اسود، ایک دا نام مقام ابراہیم پہ ہوا. یا اللہ انہوں کی کرو؟ فرمایا ایک پتھر لے آیا، ایک پتھر نو خانے کعبے دے کونے تے نصب کر دے. جدو خانے کعبے دے کونے وچ اس پتھر نو نصب کیتا گیا تے اوہدا نام پہ گیا حجر اسود. اور حدیث پاک وچ آندا ہے جدو پتھر زمین جدو پتھر جنت میں آیا سی نا تے دودھ وانگر چٹا سی تے ہن کالا ہو گیا. اے گناہ چوس چوس کے ایدا رنگ کالا ہو گیا تے کالا ہون دی وجہ تو اینو حجر اسود کہا جاندا ہے. اسود دا معنی ہے کالا پتھر. حجر اسود دا معنی کی ہے بولو او سارے بولو. حجر اسود دا معنی ہے کالا پتھر. ایک پتھر نو خانے کعبے دے کونے وچ نصب کر دو تے یا اللہ دوجے نو کی کراں؟ فرمایا پیارے ابراہیم علیہ السلام اے دوسرے پتھر دے تے کھلو جاؤ تے کھلو کے خانے کعبے دیاں دیواراں نو تعمیر کرنا شروع کر دو. تھلے پتھر ہے اتے ابراہیم علیہ السلام دے قدم لگے ہوئے.
صدقے جاواں اس پتھر کو جس پتھر دے اوتے حضرت ابراہیم دے قدم لگے تے پتھر موم بن گیا. پتھر پتھر نہ رہا, پتھر موم ہو گیا, پتھر نرم ہو گیا. اج بھی دیکھو حضرت ابراہیم علیہ السلام دے قدم مبارک اس پتھر دے اوتے لگے ہوئے نے تے آپ دے قدماں دے نشان اینے قدم مبارک وچ کھبے ہوئے نے. 2-2 انچ وہ پتھر دے اوتے ابراہیم علیہ السلام دے قدماں دے نشان 2-2 انچ ڈونگے نے. سجا قدم تھوڑا جہا اگے نے تے کھبا تھوڑا جہا پیچھے نے. جویں بارش پوے تے محلہ گوشن ٹاؤن دی کوئی گلی بازار کچا ہوئے تے چکر ہو جاندا وے, بندہ چلدا ہے تے اس جگہ دے اوتے قدماں دے نشان لگ جاندے نے. جناب ابراہیم علیہ السلام نے اپنا قدم مبارک پتھر دے اوتے رکھیا تے پتھر نرم ہو گیا. انہاں اس پتھر دے اوتے آپ دے قدماں دے نشان مبارک لگ گئے. معلوم ہویا رب العالمین دی ذات بابرکات اپنے پیاریاں دے قدماں دے نشاناں نو وی ضائع نہیں کردی. تکبیر, دوسری گل اگے سنو. پتھر دے تھلے گو کو نہیں, پتھر دے تھلے گھوڑی کو نہیں, پتھر دے تھلے پوڑی کو نہیں, پتھر دے تھلے جگ کو نہیں, پتھر دے تھلے ٹیکی کو نہیں, پتھر دے تھلے سپرنگ کو نہیں, پتھر دے تھلے ہور کوئی لفٹ نہیں. نہ پتھر نو اکھاں ملیاں نے, نہ ہی پتھر نو کن ملے نے, نہ ہی پتھر نو زبان ملی ہے, نہ ہی پتھر دے پیر نے, نہ ہی پتھر دیاں لتاں نے. لیکن حضرت ابراہیم علیہ السلام دے قدماں دی برکت نال اے سارے کام پتھر کردا وے پیا. ابراہیم علیہ السلام پتھر دے اوتے سوار نے, دیواراں بلند ہوندیاں گئیاں. جناب ابراہیم علیہ السلام نے ارادہ کیتا ہن اتر ہو جانا وے, ارادہ کیتا ہن تھلے نو آنا وے, ارادہ کیتا ہن سجے پاسے وار جا رہا ہے, ارادہ کیتا ہن کھبے پاسے وار جا رہا ہے. جناب ابراہیم علیہ السلام نے پتھر نو حکم نے دیتا, اپنی زبان مبارک نہیں ہلائی. اے نہیں فرمایا پتھرا اڑا ہو جا, اے نہیں فرمایا پتھرا تھلے ہو جا, اے نہیں فرمایا پتھرا سجے ہو جا, اے نہیں فرمایا پتھرا کھبے ہو جا. ابراہیم علیہ السلام ہجے دل میں ارادہ ہی کر دے, دیوار تا ہو گئی ہے اور تا جانا چاہیے, پتھر اٹھا جرا جانا ہے. تو جدو اسماعیل علیہ السلام کو کوئی پتھر پھڑنا ہوتا ہے نا تے آپ نے تھلے تے آپ نہیں فرمایا پتھر تھلے ہو جا, ہجے دل میں ارادہ ہی کر دے. پتھر حضرت ابراہیم علیہ السلام نے دل دے ارادے کو سمجھ کے پتھر تھلے ہو جانا ہے. سبحان اللہ. ابراہیم علیہ السلام کا ارادہ کھبے پاسے جان کا ہوں, پتھر کھبے پاسے چلا جانا ہے. ابراہیم علیہ السلام کے دل کا ارادہ سجے پاسے جان کا ہوں, پتھر سجے پاسے چلا جانا ہے. اے نہ کیا جاندہ ہے, نہ یہ پتھر سندا پیا, نہ یہ پتھر ویندا پیا, نہ یہ پتھر بولدا وے پیا. حضرت ابراہیم علیہ السلام دل وچ ارادہ پہ کردے نے, جو ارادہ کردے نے ابراہیم علیہ السلام دل دے وچ اس ارادے نو پتھر سمجھ جانا ہے کہ ابراہیم علیہ السلام ہن کی چاہندے نے, کدھر جانا چاہندے نے, تھلے جانا چاہندے نے یا اوتے جانا چاہندے نے, یا سجے جانا چاہتے ہیں, یا کھبے جانا چاہتے ہیں, یا اگے جانا چاہتے ہیں, یا پیچھے جانا چاہتے ہیں. ابراہیم علیہ السلام دے قدماں دی برکت نال خدا تعالی نے پتھر نو بھی شعور عطا فرما دیتا, بے سمجھوں نو بھی سمجھ عطا فرما دیتی, بے شعوریاں نو بھی شعور عطا فرما دیتا, بے علماں نو علم عطا فرما دیتا. کی برکت نال حضرت ابراہیم علیہ السلام دے قدماں دی برکت نال.
صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات آپ جس سواری دے تے سوار ہوئے اس سواری نو بھی پتا چل گیا کہ قبراں وچ کی ہوندا پیا. سبحان اللہ سبحان اللہ. دو قبراں دے کولوں آپ گزرے تے سواری طرف آ گئی. صحابہ کرام دے دل 'چ فکر پیدا ہوئی کدھر حضور علیہ الصلوۃ والسلام زمین دے اوتے نہ گر جان. عرض کیتی یا رسول اللہ سواری نو کی ہویا سی؟ اے بخاری شریف دی حدیث پاک ہے. آپ نے فرمایا میری سواری نے قبراں وچ ویکھیا سی قبراں والے نو عذاب ہو رہا سی. ہویا کہ وہ سی ایک چگل خور سی تے دوجا پیشاب دیاں چھٹاں کو نہیں سی بچدا. میرے نبی علیہ الصلوۃ والسلام جس سواری نو تے سوار ہوندے نے او سواری نو بھی زمین دیاں پوشیدہ چیزاں نظر آنیاں شروع ہو جاندیاں نے. ایویں میرے نبی علیہ الصلوۃ والسلام دی نسبت اگر بے سمجھا وال ہو جاوے تے بے سمجھا نو خدا تعالی سمجھ عطا فرما دیندا. بے علم وال ہو جاتے بے علم نو اللہ تعالی علم عطا فرما دیندا ہے. بے شعور نو اللہ تعالی دے پیارے محبوب دی نسبت حاصل ہو جاوے تے بے شعور نو شعور نصیب ہو جاندا ہے. اے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے قدم مبارک مکہ تو مکرمہ دی زمین دے اوتے رکھے تے رب العالمین نے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. اے میرے محبوبہ مینوں شہر مکہ دیاں قسماں نے کیوں اس واسطے نہ گلیاں بازاراں وچ تیرے قدم مبارک پہ لگدے نے. جس جگہ دے جناب ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگن او جگہ جائے مصلا بن جاندی ہے تے جتھے میرے نبی دے قدم لگن او جگہ عرش معلا بن جاندی ہے. حضرت ابراہیم علیہ السلام نے اس پتھر دے قدم رکھے. اللہ رب العالمین نے فرمایا طواف کرنے والے خانے کعبے دا حج کرنے والے جس وقت طواف کعبہ کر لو تے پھر کی کریا کرو واتخذوا من مقام ابراہیم مصلا. اے پتھر دے سامنے آ کے نفل پڑھو. اے پتھر دے سامنے آ کے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر قیام کرو. خدا دی بارگاہ دے وچ رکوع کرو. اللہ رب العالمین دی بارگاہ دے اندر سجدہ کرو. ایتھے آ کے رب العالمین دی ذات بابرکات دے سامنے قوم آ کے آپ دے رکوع و سجود کرو. یا اللہ اوتھے بھی ہو جاندے نے فرمایا ہو جاندے نے. یا اللہ فلانی تھاں تے ہو جاندے نے فرمایا ہو جاندے نے. لیکن ایتھے کیوں نفل پڑھن دا حکم دتا جا رہا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث سے باغ اڑا کے دیکھو اللہ دا قرآن پڑھ کے دیکھو رب العالمین نے فرمایا نفل تے آسے پاسے بھی ہو جان گے لیکن میں حکم دینا وا پیا اس پتھر دے سامنے آ کے نفل پڑھو. اس واسطے اس پتھر دے اوتے میرے پیارے ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگے ہوئے نے اور دوسرے نمبر تے اس قدم اس پتھر دے اوتے کھلو کے کہ ابراہیم علیہ السلام نے آکھیا سی اے دنیا والو مشرق والو مغرب والو شمال والو جنوب والو خانہ کعبہ میں بنا دیتا وے. اس پتھر دے اوتے کھلو کے ابراہیم علیہ السلام نے اعلان کیتا آؤ دنیا والو خانے کعبے دا حج کر لو. اس پتھر دے اوتے کھلو کے ابراہیم علیہ السلام نے اعلان کیتا سی مشرق والو خانے کعبے دا حج کرو مغرب والو خانے کعبے دا حج کرو شمال والو خانے کعبے دا حج کرو جنوب والو خانے کعبے دا حج کرو. اللہ رب العالمین دے حکم دے اوتے عمل کردے ہویا ابراہیم علیہ السلام نے آواز دے دتی پر عرض کیتی یا پروردگار عالم میری آواز نو سنے گا کون؟ اے نزدیک والے تے سن لین گے دور والے کیویں سنن گے مشرق والے کیویں سنن گے مغرب والے کیویں سنن گے شمال والے کیویں سنن گے جنوب والے کیویں سنن گے. اللہ رب العالمین دی ذات بابرکات نے فرمایا اے میرے پیارے ابراہیم خلیل اللہ اس پتھر دے اوتے کھلو کے خانے کعبے دے حج دے واسطے دنیا والیاں نو آواز دینا تیرا کام ہے. انہاں دے کناں تک آواز دینا میں خدا پروردگار دا کام ہے. ابراہیم علیہ السلام نے جدو وہ
اس پتھر دے اوتے کھلو کے اعلان کیتا دنیا والےو آؤ خانے کعبے دا حج کرو. نزدیک والیاں بھی سن لیا, دور والیاں بھی سن لیا, عرب والیاں بھی سن لیا, عجم والیاں بھی سن لیا, مشرق والیاں بھی سن لیا, مغرب والیاں بھی سن لیا, شمال والیاں بھی سن لیا, جنوب والیاں بھی سن لیا, حتیٰ کہ جڑے بندے دنیا تے آ گئے سن انہاں بھی سن لیا, جڑے ہجے اپنے ماواں دیاں پیٹاں وچ سن ماواں دیاں پیٹاں وچ سن انہاں بھی سن لیا, جڑے ہجے بچے جڑیاں روحاں ہجے باپاں دیاں پشتاں وچ سن انہاں بھی سن لیا, جڑیاں روحاں ہجے عالم ارواح دے وچ سن کی ہے جڑیاں روحاں ہجے باپاں دیاں پشتاں وچ سن انہاں نے سن لیا, جڑیاں روحاں ماواں دے پیٹاں وچ سن انہاں نے سن لیا, جڑیاں روحاں ہجے عالم ارواح دے وچ سن انہاں نے سن لیا. جنہاں نے سن لیا سن کے جنہاں نے آکھیا لبیک اللہم لبیک ایک مرتبہ لکھا دیتا, جنہ ایک مرتبہ لبیک آکھیا انہاں دی قسمت وچ ایک مرتبہ حاضری لکھ دتے گئی, جنہاں نے دو مرتبہ آکھیا انہاں دی قسمت وچ دو مرتبہ حرمین شریفین دی حاضری لکھ دتے گئی, جنہاں نے 3 مرتبہ آکھیا انہاں دی قسمت وچ 3 مرتبہ حاضری لکھ دتی گئی, جنہاں 4 مرتبہ آکھیا جنہاں 2 مرتبہ آکھیا جنہاں 50 مرتبہ آکھیا جنہاں نے جنی مرتبہ آکھیا انہاں دی قسمت وچ اونی مرتبہ حاضری لکھ دیتی گئی. قربان جاوا کئی بزرگاں تو, قربان جاوا صحابہ کرام تو جڑے ہر سال تے ہر مہینے خانے کعبے دے حج واسطے تے عمرے واسطے جاندے ہوں گے سن. جنہاں نے جنی مرتبہ آکھیا انہاں دی قسمت وچ اونی مرتبہ اس خانے کعبے دی حاضری لکھ دیتی گئی. رب العالمین دی ذات بابرکات نے ارشاد فرمایا ہے میرے پیارے خلیل خانہ کعبہ بنا لیا وے تو ہن منگو کی منگنا چاہتے ہو. جناب ابراہیم علیہ السلام نے اسے پتھر دے اوتے کھلو کے خانے کعبے دی مزدوری منگی تے کدی شکل دے وچ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. ہن دیکھو نا نفل اگے پیچھے بھی ہو جاندے نے تے ایس پتھر دے سامنے نفل کیوں پڑھن دا حکم ہے؟ اس واسطے تاکہ لوگوں کو پتہ چل جائے اے پتھر مقامی ابراہیم او پتھر ہے جس پتھر دے اوتے کھلو کے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ تعالیٰ دے پیارے حبیب دا میلاد پڑھیا تے میلاد شریف دی برکت نال 1400 سال تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک 1400 سال تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک اس پتھر دا ادب و احترام کرایا جاندہ سی, کرایا جاندہ ہے اور قیامت تک کرایا جاندہ رہے گا. کیوں؟ اے پتھر او پتھر ہے جس پتھر تے کھلو کے ابراہیم علیہ السلام نے ساڈے تے تواڈے نبی دا میلاد پڑھیا. اے میلاد پڑھن والی میلاد پڑھنے والی جگہ دا مقام ہے جس جگہ دے تے حضور دا میلاد پڑھیا جا رہا. ظاہری طور پہ خدا تعالی نو اس پتھر دے سامنے رکوع کیتا جا رہا ہے, سجدہ کیتا جا رہا ہے, خدا دی بارگاہ وچ سر جھکایا جا رہا ہے, لیکن حقیقت وچ جگہ دا ادب و احترام کرایا جا رہا ہے. اس واسطے اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی میلاد گاہ ہے, اے حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد پڑھے جان والی جگہ ہے. اس پتھر دا بڑا مقام ہے جس پتھر دے اوتے جناب ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگے نے. یہ خدا کا پیارا گھر ہے عشقوں سے چشم تر ہے, یہ خدا کا پیارا گھر ہے عشقوں
نظر ہے، اس دیکھ کر مقدر میرا گیا سور ہے، یہ خدا کا پیارا گھر ہے، عشقوں سے چشم تر ہے۔ خانے کعبے دے سین دے وچ، خانے کعبے دے سین دے وچ اینی بلند جگہ وے، اس بلند جگہ دے اوتے ایک شیشے دا گنبد بنیا ہویا، اور اس شیشے دے گنبد دے وچ، شیشے دے خول دے وچ ایک پتھر رکھیا گیا وے تاکہ لوکی آن جان والے اس پتھر دا دیدار کرن۔ اے او جگہ وے جتھے ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگے ہوئے، اور یہ وہ پتھر ہے جڑا خدا تعالیٰ دیا نشانیاں دے وچوں نشانی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا فیہ آیات بینات مقام ابراہیم۔ وہ خانے کعبے وچ بڑیاں بڑیاں اللہ تعالیٰ دیا نشانیاں نے، اور انہاں نشانیاں وچوں ایک عظیم الشان نشانی مقام ابراہیم بھی ہے تے خدا تعالیٰ دیا نشانیاں دا ادب کرنا تے احترام کرنا، اے وے دل دا تقوی۔ خدا تعالیٰ فرماوندا ہے وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى اللہ فرماؤں ہے میں انہوں دل دا تقوی عطا فرماؤں تے جڑا بے ادبی کردا ہے، جڑا خدا تعالیٰ دیا نشانیاں دی بے ادبی کردا ہے تے بے حرمتی کردا ہے، اللہ تعالیٰ کی فرماؤں ہے والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب النار هم فیہا خالدون۔ اور جنہ نے اللہ تعالیٰ دیا نشانیاں نو جٹلایا، تکذیب کیتی خدا دی نشانیاں دی، بے ادبی کیتی، بے حرمتی کیتی، اولئک اصحاب النار، اے لوگ ہے ہی دوزخی نے تے ہم فیہا خالدون، دوزخ وچ ہمیشہ واسطے رہن گے۔ تے مقام ابراہیم اللہ تعالیٰ دیا نشانیاں دے وچوں نشانی ہے۔ دعا کرو اللہ تعالیٰ اے پتھر دا دیدار سانو اوتھے جا کے کرنا نصیب فرمائے، اور اس مقام دے اوتے اللہ تعالیٰ سانو جا کے نفل پڑھنے دی توفیق عطا فرمائے، تے خانے کعبے دا حج کرنے دی اللہ تعالیٰ سانو ہمت اور توفیق عطا فرمائے۔ اے مقام ابراہیم دے بارے کچھ گلاں باتاں میں بیان کیتیاں نے، کچھ پہلو بیان کیتے نے، اس واسطے اس نسبت دے نال کہ اے مہینہ وے ماہ ذوالقعدہ شریف دا جدا اج پہلا جمعہ المبارک ہے، اور اس پاک مہینے دی 5 تاریخ نو اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو خانہ کعبہ تعمیر کرن دا حکم ارشاد فرمایا تے موقع دی مناسبت دے نال خانہ کعبے دی تعمیر مکمل طور تے ایک نشست وچ نہیں بیان کیتی جا سکتی، لیکن خانہ کعبے دی تعمیرات دے وچوں ایک پہلو مقام ابراہیم جڑا ہے وہ بیان کیتا گیا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ میرا سلام شمع بھگنے
की हुर्मत लाखों सलाम मुस्तफा जमे रहमत लाखों सलाम शमाए बज़ में हिदायत पैदा मुझसे खिदमत के कुदस इलाही बहक मोहम्मद रसूल दुआ गुनाहगारों की करना कबूल। या अल्लाह पाक अपना फजल करम रहमत बरते हमारे सामने फरमा, हमारे तमाम फौज शहदान की बख्शिश फरमा, जो जिंदा है उनको सच्ची तौबा करने की तौफीक अता फरमा, अपने दीन ईमान मसलों को मज़हब पर इस्तकामत नसीब फरमा, माँ पे दाम कलमा पढ़ना नसीब फरमा, जिंदगी शान की मौत ईमान की अता फरमा। या अल्लाह पाक हम सबको मरने से पहले खाने काबे का हाज रोज़ा रसूल की हाज़िरी नसीब फरमा। बानी महफल जनाब निसार साहब के वालिदैन की अरवाह को इसका सवाब पेश करना कबूल फरमा। जनाब हाफिज नसीर साहब को सेहत तंदुरुस्ती और इनकी वालदा मोहतरमा को तंदुरुस्ती अता फरमा, और जितने भी हमारे अजीज़ व कार बीमार हैं या अल्लाह पाक सबको सेहत कामला शफाए आजला अता फरमा, सबका इलाज उनकी जिंदगी और उनकी शफा का सबब बना। या परवरदिगार आलम मज़हब हक अहले सुन्नत व जमात का बोलबाला फरमा, मकरूजों को कर्जे से आज़ादी अता फरमा, हमारे तमाम फौज शुजान की बख्शिश फरमा। सल्लल्लाहु अलैहि वसल्लम मुहम्मद व आलिहि वसल्लम।